کلمے ٹوٹ گئی زندگیاں بیت گئی کلمے ٹوٹ گئی زندگیاں بیت گئی پر تیرے اوصاف حمیدہ کا ایک باب بھی پورا نہ ہوا بلا تخیر شیخ صاحب دے بیان تو قبل انہاں دے لخت جگر انہاں نو نعت رسول مقبول واسطے دعوت دینا جناب انعام الرحمن مائک تے تشریف لیاؤں اور نعت رسول مقبول پیش کر السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گلیاں اندر ٹر کے ایسا کرنے نظارے مدینے دے گلیاں اندر ٹر کے ایسا کرنے نظارے مدینے دے سونے تے درود پڑھ کے سونے تے درود پڑھ کے ایسا کرنے نظارے مدینے دے سونے تے درود پڑھ کے ایسا کرنے نظارے مدینے دے جد مسجد نبوی ویکھاں گے جد مسجد نبوی ویکھاں گے لوٹھر جاون گے ساڈے سینے دے لوٹھر جاون گے ساڈے سینے دے گلیاں اندر ٹر کے گلیاں اندر ٹر کے ایسا کرنے نظارے مدینے دے سونے تے سلام پڑھ کے سونے تے سلام پڑھ کے ایسا کرنے نظارے مدینے دے جڑے عمرہ کرن نو جاندے نے جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے سو رب دی خاتم ہوندے نے سو رب دی خاتم ہوندے نے دلوں حسد بغض تے کینے دے گلیاں اندر ٹر کے ایسا کرنے نظارے مدینے دے دو شعر بابے سمسان دے پڑھ کے اجازت چاہوں گا اللہ مدت ہو گیا سکھ دے آنو اللہ مدت ہو گیا سکھ دے آنو جوگی سانگ بڑھان نو جی کردہ مولا تیرے گھر دے دوالے نس کے مولا تیرے گھر دے دوالے نس کے میرا پھیریاں پان نو جی کردہ مولا تیرے گھر دے دوالے نس کے میرا پھیریاں پان نو جی کردہ مولا تیرا گھر ویکھاں یا تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ سر ویکھاں تے جتھے ایک نماز دی تے جتھے ایک نماز دی لاکھے ہووے اوتھے عمرہ لنگان نو جی کردہ والسلام جزاکم اللہ خیرہ گھر تم ڈھونڈو گے ثانی محمد صلی اللہ علیہ وسلم گھر تم ڈھونڈو گے ثانی محمد ثانی تو کیا سایہ نہ ملے گا